نے فرمایا جڑا بندہ 7 روزے رکھ لیندا ہے رجب دے اندر 7 روزے رکھ لیندا ہے انج سمجھو جی اونے جہنم دے 7 دروازے اپنے آپ دے بند کر لینے 7 روزے رکھن نال جہنم دے 7 دروازے اپنی ذات دے بند کر لین جڑا بندہ 8 روزے رکھ لے 8 روزے رکھ رہے انج سمجھو جی اونے جنت دے 8 دروازے اپنی ذات واسطے کھول لے جڑا بندہ اس مہینے دے اندر رجب دے 10 روزے رکھدا ہے 10 روزے رکھدا ہے 10ویں روزے دی افطار دا ٹائم ہوندا ہے اللہ رب العزت ایک ہونے گناہاں دی معافی مل جانا ایک ہونے نیکی کرنا 10ویں روزے دی جدوں افطاری ہوندی ہے خالی او دے گناہ نہیں معاف ہوندے اللہ او دے گناہاں نوں نیکیاں دے اندر تبدیل فرما نیکیاں دے اندر تبدیل فرما دیتا ہے سنو میرے محبوب علیہ الصلوۃ والسلام رجب دا چن چڑھدا ہے ہاتھ اٹھا لیندے نے دعا کردے نے پروردگار اس رجب دے مہینے دے اندر سانو برکت عطا فرما دے اے مالک کریم شباب دے اندر برکت عطا فرما دے یا اللہ انہاں دعا مہینے دے بعد برکت طلب کرن دے بعد فرمایا اے مالک کریم خیر و عافیت دے نال سانو رمضان تک پہنچا دے سنو امام الانبیاء دے غلاموں مفسرین نے فرمایا رجب دا مہینہ 20 ستر دا مہینہ ہے اس دے اندر انسان اللہ دے قریب آ جاوے پچھلے گناہاں دی معافی منگے نیک اعمال کرے 20 گھنٹے دا مہینہ ہے جدوں شعبان دا مہینہ آوے نیکیاں کر کے اس بیج نوں پانی دین دا مہینہ ہے جدوں رمضان آ جاتا ہے او مہینہ فصل کٹن دا مہینہ جے اگر بیج کٹیا ہی نہ جاوے پانی دتا ہی نہ جاوے پھر فصل کیوں بٹاں گے پھل کیویں ملے گا امام الانبیاء دے غلاموں میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے برکت دی دعا فرمائی یا اللہ اس رجب دے مہینے دے اندر برکت عطا فرما مالک کریم شعبان دے مہینے دے اندر برکت عطا فرما اگر برکت مل جاوے پھر وقت تھوڑا بھی ہوئے اللہ برکت عطا کر دے اس تھوڑے وقت دے اندر انسان نے کیا کر کے پروردگار دا قرب حاصل کر سکتا ہے وقت تھوڑا ہے کیتی عبادت اللہ نے اپنا قرب عطا فرما چھڑیا اگر دنیا دا مال تھوڑا ہوئے میرا رب برکت عطا فرما دے برکت مل جاوے پھر دل نوں اطمینان تے سکون مل جاندا ہے اگر برکت نہ ہوئے کروڑاں خرباں دا مالک ہوئے لاکھ تعداد انگنت مال و دولت ہوئے اگر برکت نہیں پھر اس دل نوں سکون نہیں ملے گا اس قلب نوں راحت حاصل نہیں ہوے گی کبھی ملے گی جب انسان کو برکت مل جاوے اس واسطے اس مہینے دے اندر دعا کرنی چاہیے پروردگار جڑے تیرے محبوب نے دعا کی افایوس تیرے محبوب کی سنت نوں ادا کردیا ہویا دعا کرنے مال کریم سانو اس مہینے دے اندر برکت عطا فرما دے یا اللہ شعبان کے اندر برکت عطا فرما دے یا مالک کریم خیر و عافیت نال رمضان تک پہنچا دے پھر دیکھو میرے پروردگار دے کمال بڑیاں حکمتاں انہاں تیناں مہینیاں دے اندر پھر انہاں تیناں مہینیاں دے اندر ایک عظیم رات ہے انہاں راتاں دے اندر جدوں بندہ جاگدا ہے اللہ دے گناہاں نوں معاف فرما دیندا ہے اس رجب دے مہینے دے اندر 27 دی شب
15 ਦੀ ਸ਼ਬਾਨ ਨੂੰ ਰਾਤ ਜਾਗਦੀ ਰਹੀ ਰਾਤ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਜਾਵੇ ਜਿਹੜਾ ਦੋ ਰਾਤਾਂ ਜਾਗ ਲੈਂਦਾ ਏ ਅੱਗੇ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਅੰਦਰ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਰਾਤ ਆ ਜਾਂਦੀ ਏ ਜਿਹੜਾ ਉਸ ਸ਼ਬ ਨੂੰ ਜਾਗਦਾ ਏ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇਜ਼्ज़त ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਕੁਰਬ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਗਾ ਏ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ 2 ਮਹੀਨਿਆਂ ਦੀਆਂ ਪਹਿਲੀਆਂ ਰਾਤਾਂ ਜਿਹੜਾ 27 ਰਜਬ ਦੀ ਰਾਤ ਨੂੰ ਜਾਗਦਾ ਏ ਜਿਹੜਾ 15 ਸ਼ਬਾਨ ਦੀ ਰਾਤ ਨੂੰ ਜਾਗਦਾ ਏ ਉਹਨੂੰ ਮਾਲਕ ਕਰੀਮ ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਦੀ ਸ਼ਬ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਗਾ ਜਿਹੜਾ ਇਹ 2 ਰਾਤਾਂ ਇਹਨਾਂ 2 ਮਹੀਨਿਆਂ ਦੀਆਂ 2 ਰਾਤਾਂ ਜਾਗਦਾ ਨਾ اللہ لیلۃ القدر دی رات عطا کر دیندا ہے تے جدوں لیلۃ القدر دی رات مل جائے تے سمجھو رب دی ذات دی ساریاں خیراں ہی مل گئی اس دے اندر خیر ہی خیر مل گئی تو امام الانبیاء دے غلاموں برکت ایک ایسی چیز ہے جو اللہ رب العزت کی طرف مل جاوے جدوں انسان مل جاندی ہے پھر میرا مالک کریم او دے دل نوں راحت سکون عطا کر دینا ہے اگر برکت نہ ملے سکون نہیں ملتا سکون حاصل کرنے دے واسطے فرمایا بذکر اللہ تطمئن القلوب ستائی رجب دی رات نہ ہوندی ایڈیاں شانہ والی تے افضلیت والی تے رب دی الوہیت کو فرق ہونا سکتا ہے وہ دی شان چ فرق آ سکتا ہے وہ رات نہ ہوندی تے رب دی طاقت چ کمی ہو جانی ایسا تو نہیں ہو سکتا کہ 15 شبان دی رات رحمت دی رات قبولیت دی رات بخشش دی رات اگر وہ رات نہ ہوندی تے رب دی شان چ کو فرق ہوندا ہے تے جے رمضان دا مہینہ ہی نہ ہوئے وہ دی ہر رات یہ افضل ہے پر لیلۃ القدر دی رات بڑی شان والی ہے اگر وہ رات نہ ہوندی رب دی ذات دی شان کو فرق آ سکتا ہے یہ راتاں رکھیاں نے خاص کر کے وجہ کی رب دی ذات نے اپنے محبوب دے گنہگار امت نو پیکج عطا فرمایا یہ پیکج سمجھو پیکج جانتے ہو نا لائی دا نا مہینے دا پیکج لگ گیا نیٹ دا 15 دن دا پیکج اس پیکج اندر سہولتاں ہوندیاں نے کدی منٹ فری لب جاندے نے ایم بی فری لب جاندی ہے میسج فری لبدے نے اے راتاں جڑیاں نے محمد دے واسطے پیکج نہیں ہے تو ایک بار اکھاں جوان سبحان دے صحیح تیرے گناہ دیکھیے سبحان کی سبحان اللہ تو کریم پروردگار نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ فرمانے سونیا تساں اعلان فرما دے ہو تساں دس دے ہو تساں آکھ دے ہو انہاں نوں اسرفو بدانا ولا اسراف کر جانا ادا مانا ولا حد تو گزر جانا فرمایا محبوب تساں اعلان فرما دے ہو انہاں نوں دس دے ہو جڑے حد تو گزر گئے گناہ کر
محبوب تسی اعلان کر دیو تسی دس دیو جڑے اسراف کر گئے اج تو گزر گئے گناہ کر کے پریشان نہیں ہونا لا تقنطوا من رحمت اللہ میری رحمت نا امید میری رحمت نا امید نہیں ہونا ان اللہ یغفر الذنوب جميعا فرمایا ان اللہ یغفر الذنوب جميعا انه هو الغفور الرحیم فرمایا دس دے وہ اعلان فرما دے میرے محبوب تو سنا دے وہ جڑے حد تو گزر گئے انہاں نوں آکھو پریشان نہیں ہونا میری رحمت نا امید نہیں ہونا آج میرے رب دی رحمت وعدہ مار رہی ہے پکار رہی ہے میرے بندے تو چل گیا میری رحمت تیری طرف دوڑ کے آوے گی اے سائے کریمہ نا شان نزول اور شاہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے نقل فرمایا فرمایا محبوب علیہ السلام فرما دے اللہ دے رسول فرما دے اللہ